أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مٿي وٽ پايو سو تے منہ موڑيو سو اس تو جو آيا او دے کول انا تے کن دسیا تے نو شاید او پاک ہو جندا یا نصیحت سندا پھر نفع دیندا اونوں نصیحت سننا جڑا پرواہ نہیں کردا سو تو او دے مگر پینا ہے تے تیرے سر گناہ نہیں جو او نہیں پاک ہوندا تے جڑا آیا تیرے کول دوڑدا تے او ڈردا ہے تو اس تو ہٹ کے دوجے کام رجنا ہے تے نہیں ضرور اے قرآن ایک نصیحت ہے پھر جڑا چاہے یاد رکھے اس نو لکھیا ہوا ہے بڑے شان دے ورکاں وچ چے ترے ہوئے ستھرے عزت داراں نیکاں دے ہاں وچ لکھنے والیاں دے ماریا جائے آدمی کیا نا شکرا ہے کیڑی چیز دا اس نو پیدا کیتا ہے ایک بوند دا پیدا کیتا اونوں پھر مقرر کر دیتی او دی تقدیر پھر راہ آسان کر دیتا اونوں پھر ماریا اونوں پھر قبر وچ دبوایا اونوں پھر جد چاہے گا اٹھا لے گا اونوں انج نہیں اجے پورا نہیں سو کیتا جو حکم کیتا سی اونوں ہن ویکھ لے آدمی اپنی خوراک والے جو اساں بھرایا پانی خوب روڑ کے اساں چیری زمین پاڑ کے پھر اساں اگایا اس وچ اناج ساگ تے ترکاری تے زیتون تے کھجوراں تے باغ سنگنے میوے تے چارا ہم توڑن نوں تہاڈا تے تہاڈے چوکھراں دا جد آوے گا او چیک چہاڑا جس دن نسے گا مرد اپنے پرا تو اپنی ماں تے پیو تو اپنی بیوی تے اپنے پتراں تو ہر مرد دا انہاں وچوں اس دن نکال اے جو اونوں کچھ نہیں سوجن دیندا کئی منہ اس دن چم چم کردے ہون گے ہسدے خوشیاں کردے کئی منہ نے اس دن جنہاں اتے کٹا اڑدا ہوئے گا کر دیئے انہاں اتے کالخ اوہی نے بئیمان ٹیٹھ